أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما ربنا اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم جند جان جدینا لونائے او دا نام محمد سونائے صلی اللہ علیہ وسلم جند جان جدینا لونائے او دا نام محمد سونائے انج رکھے یا رب نے نا چن کے اے اکمب دا براق بھی نا سن کے اے اکمب دا براق بھی نا سن کے اونا ورگا بلا کوئی ہونا ہے جدا نام محمد سونا ہے کی بیس پہ کر دیو شاناتے کی بیس پہ کر دیو شاناتے اونا نو سدے اے رب آسماناتے جیڑا پھل کاندا بنیا پرونا اے او دا نام محمد سونا اے دن حشر نو لوکی رول ویسن دن حشر نو لوکی رول ویسن نبی امتانو یوتے پل ویسن
جنہیں کام ساڈے اوتھے آنا ہے او دا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم۔ ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی تسبیح و تحلیل دے لائق پوری کائنات دے خالق و مالک حاکم و رازق اللہ سبحانہ و تعالی وحدہ لا شریک دی اعلیٰ اور عرفہ ذات پاک ہے جس دی ذات و صفات دی اندر کوئی بھی اس دا شریک نہیں، ساری کائنات دا خالق مالک حاکم رازق داتا گنج بخش ہے، لا تعداد بے حد و حساب مرتبہ درود و سلام امام اعظم امام کل ختم الرسل امام الہدا امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ دے حمد و ثنا اور درود و سلام تو بعد اج دا یہ تبلیغی اصلاحی بڑا پیارا جو پروگرام تساں احباب دے کول انعقاد پذیر ہے، اللہ پاک یہ پروگرام کروان والے تسی احباب سماعت فرمان والے میرے سمیت اللہ پاک سب واسطے ذریعہ نجات بنائے اور ایک کافشاں محنتاں اللہ پاک مقبول و منظور فرمائے۔ حضرت مولانا محمد اسماعیل صاحب مجاہد حافظہ اللہ میں دیتی سی حاضری تسی لیٹ آئے مسجد آ گئے، اللہ پاک صحت ایمان والی نبی عمر نصیب فرمائے۔ سارے بڑے پیارے بھائی شبان احمد صاحب تسی احباب تشریف فرماؤ، دعا کرو اج جو سنیے سنائیے اللہ پاک ساری ہدایت دا ذریعہ بھی بنائے اور ساری نجات دا ذریعہ بھی بنائے۔ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے نال جو میرے ذمہ موضوع لگایا گیا ہے میں چند باتاں تساں احباب دی خدمت پیش کراں گا۔ سیرت دا معنی ہوندا ہے حالت، جدوں اسی لفظ بولنے نا سیرت النبی صلی اللہ علیہ وسلم اے دا مطلب ہے نبی علیہ السلام دیاں مختلف حالتاں، جمن تو لگ کے مرن تک بندہ جویں بھی زندگی گزاردا نا وہ جیڑی جیڑی حالت جو ہوندا ہے نا انہاں حالتاں نو جمع کریے نا تے او لفظ سیرت بندا ہے، لیکن یہ لفظ اتنا پاک باد ہے یہ لفظ بھی ہر بندے نال نہیں لگتا، جویں نبی علیہ الصلوۃ والسلام دی ذات ال ہے نا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نال جیڑی شے جڑ جائے اللہ انہوں بھی آلہ ہی کر چھڑے۔ یہ لفظ سیرت بھی بڑا آلہ نرالا لفظ ہے تے اے خاص کر دیتا گیا میرے پیغمبر علیہ السلام نے۔ دنیا دے اندر جتنے بھی شیخ صاحب بندے نے نا بڑے بڑے لیڈر نے چودھری نے پیر نے فقیر نے محدث نے ولی نے ہر بندے دی زندگی دے تین حصے نے، بچپن جوانی تے بڑھاپا۔ کوئی بڑے تو بڑا بھی بندہ ہوئے نا او دی زندگی اندر کتے نہ کتے کوئی عیب کوئی کمی کوتاہی ضرور ہے، لیکن صدقے جائیے جدوں محبوب کائنات دی واری آئی نا جنہوں کمی آندے نے جنہوں کوتاہی آندے نے رب نے میرے مصطفیٰ دے لاگے جان ہی نہیں دیتی۔ جنیاں خوبیاں نے جنیاں صفات نے ہر وہ شے جنہوں خوبی کیا جاندہ ہے جنہوں صفت کیا جاندہ ہے انہاں ساری نو جمع کر کے نا یعنی انہاں دا مجموعہ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اور ایسے واسطے اللہ پاک نے آپ دے کردار آپ دے اخلاق دیاں قرآن چ گواہیاں دیتیاں، فرمایا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔
میرے اللہ فرماندے نے مینوں سیاہی دی قسم ہے، مینوں قلم دی قسم ہے، جو فرشتے لکھتے نے وہ دی بھی قسم ہے۔ اے میرے محبوب جی تسی اپنے رب دی نعمت دی وجہ تو مجنون نہیں، تہاڈا تے اجر ہی ہے جڑا لکھیا ہی نہیں جا سکتا۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، تے تسی اخلاق دے سب تو اچے رتبے تے فائز ہو۔ ہن اخلاق خلق دی جمع ہے، عام دا معنی یہ کیتا جاندا ہے جڑا بندہ زبان دا کو میٹھا ہوئے نا آندے نے بڑا اخلاق والا ہے، ٹھیک ہے، اے خلق دی ایک خوبی ہے، لیکن کئی زبان دے بڑے میٹھے تے بھائی جان چھری انہاں دی بڑی تیز ہوندی ہے، کیوں جی جنہیں پراپرٹی دے چلو دلال نہیں کہندے کمیشن دے جانٹ نے بروکر نے زبان میٹھی ہے کہ نہیں، رشتے کران والے زبان میٹھی ہے کہ نہیں، منڈی جڑے بروکر نے زبان میٹھی ہے کہ نہیں، باہر دے ویزے لے کے دیندے نے میٹھے ہے کہ نہیں، لیکن فراڈ وہ کرتے ہیں بندہ جیون جوگا بھی نہیں رہتا، ٹھیک ہے نا۔ اصل اخلاق علامہ سید سلیمان منصور پوری رحمت اللہ علیہ نے لکھا ہے زبان دا میٹھا ہونا ایک خوبی ہے، لیکن اخلاق دا معنی ہے عادات و اطوار دا ہی اچھا ہونا۔ ایک چیز ہوندی ہے پڑھا کے کسی نو سکھا کے او دے اندر ادب پیدا کرنا، اونوں اونچ نہیں سمجھانا، ایک ہوندا ہے عادتاً ہی نیک ہونا۔ تو میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ نے خوبی پیدا کیتی ہے، دنیا میں تے کوئی استاد ہی کو نہیں سی، کسی مدرسے کسی سکولے تے آپ گیا ہی نہیں، یعنی جو پڑھایا نا میرے رب نے پڑھایا تے ساریاں خوبیاں بچپن وچ پیدا ہون تو لگ کے ہی موجود ہیں، تے انہاں خوبیاں دے مجموعے دا نا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی علیہ الصلوۃ والسلام نا مسجد چوں نکلے تے میرے آقا علیہ السلام دی عادت مبارکہ سی بچیاں نال بڑی محبت کردے سن، جنہاں نوں اسی مسیتوں طرح ناس کیویں آ گیا ہے، آپ دے دور وچ بھی آندے سن، سجادے اتنے چڑھ کے بہ جاندے نے، سجدے گیا کمر تے چڑھ کے بہ گیا، حضور نے سجدہ ہی لمبا کر چھڑیا، بڑی محبت سی۔ آپ باہر نکلے نا تے بچے آندے سن ملدے، آپ سلام لیندے پیار دیندے، آپ علیہ السلام نے سلام کہی تے ایک بچے نے اگے ہو کے نا وعلیکم السلام کہی، نبی علیہ السلام بڑے خوش ہوئے، کہنے لگے آپ بچہ بڑا سیاںا ہے، بھائی بڑا تینوں کنے دسیا ہے، جواب دئیدا ہے، کہندا جی تواڈے کولوں ہی سنیا ہے، یعنی ادباً اس بندے دی فطرت صاحب نہ سی۔ نبی علیہ السلام نے نا محبت نال او دے سر تے ہاتھ پھیریا، وقت گزر گیا، اے صحابی وڈیرے ہو گئے، انہاں دے سر دے وال کالے تے داڑھی دے وال چٹے، ہوں تو اسی رنگ لا لینے جی مرضی ڈیزائن پا لیے، ادو یہ بلاوا کو نہیں سن، زیادہ زیادہ مہندی ہوتی سی۔ ایک اور صحابی ملے تو کہنے لگے جی اے جڑا تہاڈا ڈیزائن ہے یہ قدرتی ہے تے یہ وجہ کی ہے کہ داڑھی ویکھیے تسی وڈیرے ہو، سر دے تے جوان ہو، وہ کالے نے، کہنے لگے یہ اصل گل ہے، انہاں پھر واقعہ سنایا کہ بچپن جنا حضور تشریف لے آئے، سلام کہی، میں جواب دیتا، آپ نے دستے مبارک پھیریا، جدوں دا سرکار دا ہاتھ پھر گیا اللہ نے وال چٹے ہی نہیں ہو گئے، صدقے جائیے، انہوں کہندے نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یعنی خلق عظیم دا معنی ہے ایک ایک ادا، ایک ایک عادت، لمحہ بلمحہ میرے پیغمبر سیرت خوبیاں دا مرکب مجموعہ، ایسے واسطے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔
البتہ تحقیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی ساری دی ساری تواڈے واسطے اسوہ حسنہ نمونہ حیات ہے۔ دنیا اندر رہن والا کوئی بھی بندہ کسی بھی شعبے نال تعلق رکھدا ہے، رہنمائی لینا چاہتا ہے، میرے نبی دی سیرت پڑھ لوے، پڑھدا جائے رہنمائی لیندا جائے۔ چلو آؤ گل شروع تو ہی کرنے آ۔ میرے تواڈے پیر و مرشد صلی اللہ علیہ وسلم ربیع الاول دا مہینہ ہے، 2 تاریخ ہے یا 8 تاریخ ہے یا 10 تاریخ ہے یا 12 تاریخ ہے، تاریخ وچ رولا ہے، دن سوار دا آقا دنیا تشریف لے آئے، باپ عبداللہ چلا گیا ہے، والدہ آمنہ موجود نے، چاچے موجود نے، دادا عبد المطلب موجود ہے، تے ماں جی فرماندیاں نے جدو آقا تشریف لے آئے رونقاں لے رہی بیراں ہو گئیاں۔ اے سردار صاحب نو اطلاع ملی، آؤندیاں سار پوترے منہ چکیا تے چومدے بیت اللہ لے گئے، 7 چکر لوائے تے جناب ویکھنا خوش ہوندے نے پے تے آمدے نے میں پنڈاں دے پنڈ تے شہراں دے شہر تے ملکاں دے ملک پھرے نے، یہو جہا سونا کسے دا بال میں ویکھیا ہی کوئی نہیں ہے۔ صحابہ نا شاید صاحب ایک دوجے نوں جدوں ملدے نا تے یا بعد وچ جڑے تابعین آئے وہ سوال کرتے ہیں، آندے نے نبی پاک نو ویکھن والے ہو خوش نصیبو، تساں تے زیارتاں کیتیاں نے اسی محروم ہو گئے ہاں، دعا کرو اللہ سانو ستیاں خواب اندر کدے زیارت کرا دے، اللہ ہوے کوشر تے ملاقاتاں کرائے دے، اسی نبی پاک دے ہاتھوں جامے طہور پیے۔ اللہ اکبر، بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا، جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا، ایک سمت علی ایک سمت عمر، صدیق ادھر عثمان ادھر، ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا، بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا، ابو بکر و عمر عثمان و علی رضی اللہ عنہم اجمعین، ابو بکر و عمر عثمان و علی اور سارے صحابہ دوزانو بیٹھے ہوں گے جب مجلس میں، دربار کا عالم کیا ہوگا، کیسے سہانے منظر ہونگے، ویکھن والے ویکھ کے قربان جا رہے نے تے صفتاں ہی کردے جا رہے نے، صدقے جائیے بھائی آمنہ نے ویکھیا انج دا سونا بچہ کسے دا نہیں ویکھیا، حلیمہ سعدیہ ہوندیاں نے، دائیاں نہ ہور بھی آندے نے بڑیاں آئیاں تے پتہ لگا اے بچہ یتیم ہے، کملیاں نو کی پتہ ہے تے درے یتیم ہے، یعنی یتیماں دے سر تے دستے شفقت رکھن والے انہاں ہی نے سہارا بننا یتیماں دا، پر انہاں نو اجے پتہ نہیں تے آندیاں نے جڑا یتیم ہوئے او دے گھروں کی لبنا ہے، رب نے ہی موڑ دتیاں جے، مقدر ہی انہاں دے مڑ گئے، حلیمہ سعدیہ ہوندی ہے تے سواری دی کمزور ہے، ایک گدی ہے بطور سواری تے ایک نال اونٹنی ہے دودھ پین واسطے تے دوویں کمزور نے تے آپ بھی کمزور نے تے آندیاں نے جدوں میں مکے پہنچی میرے تو پہلو ہی دائیاں ہونجا پھیر گئیاں، میں سارا شہر پھریا کسے دا بچہ نہیں لبدا تے پتہ لگا ایک بچہ ہے تے کسے دائی نے قبول نہیں کیتا تے خاوند نا حارس کہنے لگا نہیں حلیمہ تو او بچہ ہی لے آ، خالی جانا لو تے چنگا ہے نا تو او بچہ ہی لے آ، حلیمہ کہیں دی جدوں میں پہنچی دروازہ کھٹکھٹایا پوچھے آ جاندہ کون ہے، میں آکھیا حلیمہ سعدیہ تے سردار عبدالمطلب دروازے تے آئے نے، آمدے نے حلیمہ حلم
تے کیڑے قبیلے دی ہے؟ سعد قبیلے دی۔ آپ فرماندے نے حلم و سعد، حلم والی بھی ہے تے مقدراں والی بھی ہے، حلم والی بھی ہے تے مقدراں والی بھی ہے۔ اے پتہ ہی بچہ یتیم ہے لیکن ٹینشن نہ لئی، اجے دادا زندہ ہے۔ تے حلیمہ کہندی ہے سردار صاحب گلاں بات دیاں نے، پہلو ذرا اپنا لال تے وکھاؤ نا۔ تے جدوں جا کے فہمدی ہے تے فہمدی کی آندی ہے میں صدقے اے دیاں شاناں تو، میں صدقے اے دیاں شاناں تو، اے تے سونا اے کل جہاناں تو، میں سونے نو منظور کیتا، لاکھ شکر مناواں بسم اللہ، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ فرماندے نے سونے میں تانوں اپنا نبی بھی بنایا ہے، میں اپنا رسول بھی بنایا ہے، میں شاہد بھی بنایا ہے، میں مبشر بھی بنایا ہے، میں نذیر بھی بنایا ہے، میں دائی اللہ بھی بنایا ہے اپنے حکم نال، وسراجا منیرا۔ عام مانا روشن چراغ، حقیقی مانا ہے سونیا جویں دا تانوں بنایا ہے، کائنات کوئی بنایا ہی نہیں ہے۔ سحابن نفاست تے پھلاں دا سیرا، سحابن نفاست تے پھلاں دا سیرا، میں صدقے میرے محمد دا چہرہ صلی اللہ علیہ وسلم۔ مصور نے بس تے ہاں کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا۔ یہ صحابہ کہندے نے کانا احسن الناس وجہا، یہ سونے دا چہرہ ویکھیے تے خوب صورت، اے ہو جیا رب نے چہرہ کسے ہور دا بنایا ہی کوئی نہیں۔ وکانا احسن الناس خلقا، یہ اخلاق کریمانہ ویکھاں تے اے ہو جائے اخلاق بھی کسے دے نہیں جے۔ وکانا اجود الناس، مختلف حدیثاں نے چھاڑ کر تانوں سنا رہے ہیں۔ صحابہ کہندے نے دنیا چ بڑے بڑے سخی نے پر میرے مصطفیٰ جیسا سخی بھی دنیا چ کوئی نہیں آیا۔ وکانا اصدق الناس، بڑے بڑے سچ بولن والے رسول اللہ تو سچا بھی دنیا چ کوئی نہیں آیا۔ وکانا اشجاع الناس، اور لوگ دنیا چ بڑے بڑے بہادر نے، میرے مصطفیٰ جیسا بہادر بھی کائنات کوئی نہیں آیا۔ تے بابرکت دینے نے حلیمہ سینے لا کے آئی نا جدو خیمے چ، آندی ہے بچہ کے پہلو بھی گودی لیا تے نہ مینوں کھان نوں لبدا، نہ میرے جسم اندر غذا جاندی، نہ دودھ آوندا، بچہ ساری رات بھوکا ہی روندا رہندا۔ جدو میں سونے نو سینے لایا اللہ رحمتاں ہی کر دتیاں نے، رب نے برکتاں ہی کر دتیاں نے، سبحان اللہ سبحان اللہ۔ تے فرماندیاں نے میں اپنے خامن نو کہنی آ جا حوالہ ویکھ جے گھٹ دودھ دا لب جائے، جے اونٹنی دے حوانے چوں دودھ دے چند گھٹ لب جان تے خامن نا بے دلی نال لے کے بالٹی جاندا ہے، جدوں اونٹنی تھلے بہندا ہے این ہاتھ تھنا نو لاندا تے اونٹنی دودھو دودھ ہے۔ اجے ابتدائی ایام نے، قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا،
حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ مولانا محمد صاحب نے کہا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین۔ کئی لوگ نا ایویں بھابیاں پیچھے جی اے فلانی شے نہیں مانتے فلانی نہیں مانتے، کعبہ تے رب دی قسم مسلمان ہی نہیں جڑا میرے نبی دے حسن دے تذکرے نہ کرے، برکتاں دے تذکرے کرے۔ پر گل پتہ کی طاہر القادری نے بھی اگلے دن بیان دیتا ہے، صحیح بیان، اللہ جنوں کڑا دے انہاں کہ ایویں چکی پھردے نے، اے لاہور بھی تبرکات پے نے، کراچی بھی پے نے، انڈیا انہاں کتھے اے سارے موقع گئے ختم ہو گئے۔ صحابہ دے دور وچ حسن انہاں سینے نال لا لے، حضرت امیر معاویہ فوت ہوئے کہن گیا جڑے ناہن نے نا نبی لے اے میری اکھاں تے رکھ دیا جے، جدوں فرشتے صاحب لے انہوں نے اپنی پیچھا مڑ جان گے، ہیں او تے ختم ہو گیا۔ تے ایویں ہن جھوٹے نہ بنا کے نا اگلے کوئی جتیاں وکھا رہا کوئی کپڑے وکھا رہا۔ دوستو اصل تبرک ہوئے اسی او دے اج وی قائل ہاں، تے جتھے میرے مصطفیٰ دی ذات ہوئے نبی دے تبرکات ہون کائنات دے رب دی قسم چوکیا نا اوتھے عذاب ہی نہیں ہوندا۔ کیوں جی اوتھے پھر انج دیاں چول کمتا آ سکدیاں نے؟ کیوں جی اوتھے پھر جہاں چور لٹیرے ٹھگ دے کنجر سارے نچن نچان والے آ سکدے نے؟ اوتھے تباہیاں آ سکدیاں نے؟ صدقے قربان جائیے۔ حضرت انس قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی علیہ السلام ساڈے گھر آرام فرما رہے نے، دوپہر دا ٹائم ہے تے میری ماں نے نا ایک چمڑے دا بستر بنایا سی، نبی علیہ السلام واسطے ہی محرم رشتہ سی، آقا کدی کدی آ جاندے تے آرام فرمایا کردے تے کھانا بھی کھاندے۔ اے خادم رسول ہے تے اے انہاں دی اما جان نے فرماندے نے ایک دن آئے دوپہر دا ٹائم تے آقا سو گئے تے ستیاں ستیاں پیشانی تے پسینہ آیا، میری ماں نے چھتنا شیشی لئی تے انج پونج کے وچ جمع کرن لگ پئی۔ آقا سونے دی اکھ کھل گئی، نہیں ام سلیم اے کی کرن نہیں ہے؟ آقا سونیا تہاڈا پسینہ جمع کرن نہیں آ، اینو کی کرنی؟ سونیا میں دنیا دے بڑے بڑے عطر تے پرفیوم ویکھے نے، پر جیڑی خوشبو اللہ نے تہاڈے پسینے وچ پیدا کر دتی ہے کائنات دے کسے عطر وچ بھی پیدا نہیں فرمائی۔ اللہ نے نشراح لوگو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا، جیڑی گلی گیا اوہ گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا، سید الکونین دا تے جاگی اتے چھا گیا، مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا۔ اللہ دے پیارے پیغمبر شان جتھوں لنگ جاندے گلیاں معطر ہو جاندیاں روشن ہو جاندیاں، اے جے تبرکات فرماندے نے کہ وال مبارک سی میرے مصطفیٰ علیہ السلام دا میری امی کول، تے لوکاں نوں پتہ لگ گیا کہ کسے دی بھی مدینے دے سر پیڑ ہونی اونے آونا تے اونے پانی دا پیالہ لے آونا، میری ماں نے وال مبارک کڈ کے اے پانی جو ڈوبا دینا، او پانی بیمار نو پلایا جاندا، اللہ شفاواں عطا فرما چھڑ دے، رب صحت عطا فرما دیندے۔ حلیمہ دا خاوند جاندا جدوں اونٹنی نو چون لگدا تے حوانا دودھ تے بھر گئی بالٹی، گھر آوندا تے بڑا خوش ہے، جتے خیمہ لایا ہسدا ہی آوندا تے اما جی پوچھدی ہونگیاں کی ہے کہ بل تھوڑا آیا کیوں جی ہاسے تھوڑے نہ ظالمہ نے۔ اللہ دی قسم شیخ صاحب اونی تنہا نہیں جنہ بل ہے، عید کا بھی 42,000 تے کچھ روپیے بل دے کے آیا، اکل دی گل انہاں ظالماں نے عوام دے چہرے تو خوشیاں چھین لیاں نے، اپنی بغیرتیاں دی وجہ تو ملک کمزور نہیں، نہ تے خزانے دی کمی ہے، صرف ایتھے لٹیرے چمڑے ہوئے نے، عوام دا برا حال کر دیتا ہے، خرچے پورے نہیں ہو رہے تے بھوکا مردہ اے بھی خاندان ہے تے اج جدوں
ਖਾਵਾਂ ਹੱਸਦਾ ਹੱਸਦਾ ਆਉਂਦਾ, ਦਿਹਾੜੀ ਚੰਗੀ ਲੱਗ ਜਾਏ, 4 ਪੈਸੇ ਤੇ ਹਾਸਾ ਤੇ ਫਿਰ ਆਉਂਦਾ ਨਾ। ਦੁਆ ਕਰੋ अल्लाह खुशहालियां नसीब फरमाए, अल्लाह रहमत दा रिज़्क़ नसीब फरमाए। आ फसल मुंजी दी अज दोस्त कह रहे बर्बाद हो गई है। मैं क्या ये अल्लाह भी झटके लाते ने। जदों 60 मन निकली 80 ते उदों भी मौलवियों नूं रोक ही विखाया, मसीतां मदरसियां वास्ते रोक ही विखाया, ते हुण 10 मन भी निकलदी ते लवो स्वाद। ते गुनाहां दी माफ़ी मंगिया करो, ये अल्लाह दे अज़ाब ने ले युज़ीक़हुम बाज़ल्लज़ी आमिलू लअल्लहुम यरजिऊन। अल्लाह पाक फरमाते ने हल्के हल्के ना झटके ने जेडे असी अपने बंदियां नूं लाने आ ताकि ये पिछा आ जान, सीधे राह पे आ जान। अल्लाह सानू इम्तिहानां तो भी बचाए, मुसीबतां परेशानियां तो भी अल्लाह बचा के रखे। आया बड़ा हसदा पिया ते मां दी अंधी ने खैर होवे। सरताज अज बड़े खुश हो ते आंदा हलीमा मैं तेनू आखिया सी ना वल्लाहि या हलीमता हाज़ी नस्मतुन मुबारका। नी हलीमा इस बच्चे नू सीने ला लै, ये आम बच्चा नहीं, ये बड़ियां बरकतां वाला है। ये सारियां बरकतां ना इस लाल दियां ना जरा तू झोली पाया है। आ वेखना ऊँटनी दा भी हवाना दुध बाल्टी दुध दी परी है ते तू भी तंदुरुस्त है। माशाअल्लाह लहरां बहरा हो गई ते हुण ना रात कढ़ के सफर शुरू किया। रात दियां दाइयां टुरियां ये उन्हां तो भी अगे लंघदी जा रही है। वो परेशान हो गई नी हलीमा तेनू की बन गया, तेरी सवारी ते टुरनों आवाजार ये चलती नहीं सी। ते सुभान साहब को इंजन जो नवा बंदा करा ले क्यों जी ते हाथ फेर दे भाई इरफान ही ज्यादा काम करता है ते कुर्सी ते बहिंदे जे माशाअल्लाह। ते हाथ लग जाना ते गड्डी नूं पता लग जाता बनी है भाई कोई कारीगर ने हथ लाए ने, तेल का भी खर्चा घट, स्पीड भी ज्यादा नहीं मां इंजन नवा पवा ली, सवारी बदल ली, होया की आ सानू दस नी हलीमा रल कहन सारियां कितों पाइयां शाना पुछन गल्लां सारियां केड़ी दुनिया दी दौलत लुकाई जानी है, कोई नी तेज सवारी नूं दौड़ाई जानी है। नी हलीमा होया की है ते हलीमा बड़ा प्यारा जवाब देंदियां ने नी जिन्हों छड्ड आईयां तुसी यतीम जान के मैं चुक लिया दिलां दा हकीम जान के, उस सोने नूं मैं गोदी विच पाई जानिया ताइयों इन्नी तेज सवारी नूं दौड़ाई जानिया। नहीं कमलियो जिस शहजादे नूं तुसां छड्ड दिता है मैं उन्होंने सीने ला लिया है। यह सारियां बरकतां उस शहजादे दियां ने। घर पहुंचे हुण इत्थे एक मसला भी नाल तुहानूं सुना दईए। मसलक अहल हदीस तो मैं सदके जावां, अल्लाह ने तुहानूं पासे दा सोना अता फरमा दिता है। मेरे नबी नाल प्यार पाण वाले हो, नबी पाक दियां सुन्नतां अपनाण वाले हो, ये सीरत नाल प्यार करन वाले हो। आका फरमांदे ने इस तरह जिवें सवारी अगे लंघी है ना, मेरे आका फरमांदे ने आना आखिरुल अंबिया व अन तुम आखिरुल उमम। लोगों मैं नबी आखिरियां ते तुसी उम्मत आखिरी हो। मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिर रसूलल्लाह व खातमन नबिय्यीन। अल्लाह फरमाते ने नहीं है मुहम्मद तुहाडे चों किसे एक दे भी हकीकी बाप, क्योंकि आपके बेटे बचपन च फौत हो गए, लेकिन आप अल्लाह के रसूल भी ने ते खत्मे नबूवत का ताज पा के आए ने। हुण अन्निया काने नूं लोकी नबी मनण डे ने। तो वाला मेरी आ तुहाडा रोड मोटरवे तो भी चंगा बन गया। मोटरवे गड्डी चढ़े एक बत्ती बले ते एक ना बले ते चढ़न दिंदे ने है चलान। एक काले नूं नबी बनाई फिरदे ने जहाज चवल जा परले दा और कोई अकल दा ही कम इलाज करा लो। मेरे नबी दे अल्लाह ने नबूवत ही खत्म कर दी है। फरमाया मैं नबी आखिरी तुसी उम्मत आखिरी आए सब तो बाद विच ते जन्नत विच सब तो पहलू जाना है। कैसा रब ने शान दिता है,
کیسا مقام دیتا ہے دنیا میں آن وچ نمبر آخری تے جنت جان وچ بولو پہلا نمبر اونی دیر دربانے جنت آرڈر ہی نہیں بوا کھولن دا جنی دیر تک محمد مصطفیٰ نے بوا نہیں کھڑا ایتے ہیں کملے کملے جناب علی چھوٹے چھوٹے لوگاں نو پتہ نہیں لوگاں کی بنا لیا کائنات دے رب دی قسمیں اے صرف اعزاز ہے نبی علیہ السلام دا محشر دے دن جدوں دھوپ نے ستاونا ساری دعوت کی ہے محشر دے دن جدوں دھوپ نے ستاونا کسے دا کوئی پیر اوتھے نظری نہیں آونا دربان جنت نے کنڈا نہیں لاؤنا جدوں تک محمدی اشارہ نہیں ہونا صدقے جائیے اور جتھے عیسیٰ موسیٰ تے آدم بھی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے ہر ایک پیغمبر اے ہو بول بولے اج بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا صلی اللہ علیہ وسلم اے توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر ہادی نو چھڑیا گزارا نہیں ہونا کسے نے بھی تیرا سہارا نہیں ہونا اللہ سانو سونے نبی دے لڑ لائے آئے بعد وچ تے جنت وچ سب تو دعا کرو اللہ نبی پاک دے نال ہی جنت لے جائے آپ دا ساتھی بنا دے گھر گئے نا تے دیوائی حلیمہ نہیں بال دی دائیاں حیران نے تے مل دی بھی نہیں کسے نو اے ساری آ گئیاں کیڑا دیوا بالے آئی تیرے کار چو روشنی موک دی ہوئی نہیں تے آمدیاں نہیں کملیو جدن دا سونے نو لے آمدہ ہے دیوا بال نہیں چھڑ دیتا ہے اے ساریاں روشنی آمنہ دے لال محمد دیاں نے صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیویں جیویں پھر آقا جوان ہوں دے گیا نا حلیمہ دیاں بکریاں چرن جاندیاں نے تے لوکی بھی اتھے ہی کال دے نے جدوں شام نو بکریاں ہوں دیاں سارے دیاں پکھیاں تے حلیمہ دیاں رجیاں تے اونا نا اپنے چروایاں نو کہنا مرو اتھے چرایا کرو جتے حلیمہ دا لال چراندا ہے اونا آگنا تکے دے قبضہ کرنا انہاں نو ترا دینا اپنی بکریاں وار دینیاں پر جدوں شام پہنی نتیجہ پھر وہی نکلا حلیمہ دیاں رجیاں تے لوکاں دیاں ملوکاں دیاں تائیں بھوک لیندی نہیں مرنا نہ ختم چھڑ دا نہ کل چھڑ دا ساتا نہ چالیا ہر ویلے ایسے کام ہی لگا رہندا ہے تے پھر بھی رجدا نہیں اے رجان والا بھی کون ہے اور دعا کرو اللہ توحید نہ رجائے اللہ نبی پاک دی سنت نہ اللہ دی قسم سانو لڑ دے نہیں ہلوے نہ کھیرا لیکن اسی نبی پاک دی سنت واسطے نا اے اپنے پتھر بندے نے آنے یا اللہ پاویں تھوڑا دے دے پر دے سانو خالص جیڑا کتاب و سنت دے مطابق ہوئے اور جیڑا مزہ اے دے وچ جنا کائنات دے رب دی قسمیں کیتے نہیں دے اسی اس انہاں بھراواں دے بھی محفل جانے پنجاں پنجاں دے نوٹ ہوندے اے ٹھیر لا جدوں گرنے تے روپیہ 1500 تے اے لدیسو اللہ تانوں بعد رکھے چونکہ دی مٹھی تے 1500 دے جاندے ہے دین دا اللہ بھکھیا نہیں رکھدا ہاں کیڑا کوئی کارخانے پائے نے اور تہاڈا دتا ہی کھان اے اللہ دا دتا ہی تہاڈے ذریعے جڑا ہے وہی کھان دے تے اللہ دا شکر ہے سونا پانے سونا کھانے کیوں نہیں شکری کریے میں تے اس نتیجے تے پہنچیا قرآن سنائی جا اللہ دی توحید دے نغمے گائی جا تے مصطفیٰ دی شاناں بیان کری جا اللہ بھکھیا مرن ہی نہیں دیندے رب کمی رہنی کو نہیں دیندے جیویں جیویں وقت گزرتا گیا حلیمہ فرمانیاں نے بڑے بڑے بچے ویکھے پر آمنہ دے لال دی صفت نبی پاک نے کدی بستر تے پیشاب بھی نہیں سی کیتا ہوندے پیمپر نکل آئے نے انہاں دے خرچہ پورا نہیں ہوندا دیہاڑی لگے نہ لگے 500,000 دے پیمپر ضرور لے کے آئی سونیا ہن تے جناب علی عجیب حال ہو گیا اللہ دے نبی علیہ السلام نے جڑی بچیاں وچ جو گندگی ہوندی ہے حلیمہ کہندیاں نے مصطفیٰ وچ میں ویکھی ہی کوئی نہیں صاف ستھرے میرے نبی علیہ السلام فرماندیاں نے کھیڈن ملن وچ بھی اللہ دے نبی علیہ السلام بالکل صاف نہ گڈی پتنگا غبارے نفاخے میں صدقے قدیمہ کبوتر اڑائے
نہ مٹی اڈائی نہ کنڈے کھلارے نہ کتے نہ بجڑے نہ ککل لڑائے نہ شیخی نہ شوخی نہ دن ویلے سرما ننگے بدن ہوئے نہ بودے رکھائے گیا بچپنا آئی سونی جوانی میں صدقے میرا پیر انج کر کے ریا کیوں آیا محمد صلی اللہ علیہ وسلم کی ویمدہ سیے تھے کنویں تھے کھلاسی کسے نہ کیا جدر جدر میرے آقا جا رہے ہیں رحمتاں برکتاں ہو رہی نے آؤں تو انہوں ایک اور مائی دی گل سنانا نبی علیہ السلام مدینیوں باہر عصر تو بعد آقا نکلے تے مغرب تو پہلے واپس آ رہے نے مدینے تو باہر ایک قافلہ نے پڑاؤ کیتا ہے اونٹ بیچن آئے نے تے نبی علیہ السلام دا تو گزر ہو جا کوئی نہیں چھاڑ دے نبی علیہ السلام دا گزر ہو جاندا ہے آقا پوچھ لیندے نے بھائی اونٹ بیچنا جے آندے نے ہاں جی بیچنا ہے کیوں نہیں اونٹ ہی بیچ تے آپ فرماندے نے مینوں دے دیو کنے دا جے اینے دے آپ نے فرمایا پھڑاؤ لگا اونٹ لے کے ٹر پے تے جدوں آپ چلے گئے تے اکھاں تو انج دور جا ہوئے تے او سارے قافلے اونٹ کتھے جے اونٹ کتھے گیا کہنے لگے سردار جی تسی آپ ہی تے دتا ہے کنوں دتا ہے ایسا نوں بھی نہیں پتا اسی تے آکھیا تواڈے کو واقف نے کہنے لگے لو بھائی اونٹ گیا جے بندے دا بھی پتہ نہیں تے اونٹ بھی ٹر گیا تے اونج نا کہنے لگے ساتھی سردار جی ہویا کی سی تواڈے سامنے کھلوتے تواڈے ہاتھ جو رسی لئی ہے تے تانوں کوئی خیال ہی نہیں آیا کنوں اونٹ دین ڈیا کیوں دین آندے نے کی دسا اللہ دی قسم سونا ہی ایڈا سی جدوں سامنے کھلوتا اودوں چہرہ ہی ویندا رہیا واں تے گلاں ہی سندا رہیا واں تے جدوں واپس مڑے تے سونے میاں چالاں ہی ویندا رہیا واں تے پھر میں کیوں نہ کہاں سونیاں چالاں والیا یہ سبحان اللہ اچھی کہو تے سناواں سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑ کے اپنا مکھڑا لکایا کر سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر خود سونے نو سرما پاوے نالے اے فرماوے ماں زاغ دے نینا والیا نہ اینا سرما پایا کر سونیاں چالاں والیا پیاریاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا اے من مونا اے چن بھی تیرا کھڈاونا اے حلیمہ سعدیہ کہہ رہی ہے سونا اے من مونا اے چن بھی تیرا کھڈاونا اے ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے سونیا نہ ایویں انگلی ہلایا کر خیمے چ ایک بی بی پردہ نشین بولی کہنے لگی وے قافلے والے ہو پریشان کہڑی گلوں تساں وی ویکھیا تے میں وی ویکھیا تے میں اے دعویٰ کرنی اللہ دی قسم چوکے آنی لیسا بے وجہ کذاب جویں دا پر نور چہرہ او دا سی اے ہو جیا بندہ کس نہ جھوٹ بول ہی نہیں سکدا ٹینشن نہ لو میرے کو لے لیا یہ پیسے جے نہ آئے تھے رات گزری فجر پڑی میرے آقا نے کہ صحابی نو اٹھایا پروانے اٹھا ذرا او توڑا کھجوراں دا پیا فلانی جگہ تے قافلہ اتریا تے کھجوراں لے جا تے انہاں نے کہیں راتی جڑا تساں اونٹ ویچیا ہے راتی جڑا اونٹ
مسیتوں والی جُتی نہیں چھڑتے، یہ تو پھر اونٹ راتی جڑا اونٹ بیچیا ہے وہ دیاں کھجوراں تول کے تے وزن پورا کر لو تے نال فرما لگے مینوں پتہ کھجوراں بہتیاں نے تے میرے پروانے جڑیاں ود گئیاں نا واپس نہ لیائی انہاں نوں آکھی جن راتی اونٹ لیا سی او دے ولوں صبح دا ناشتہ کر لو باقی کھجوراں دا ناشتہ کر لو تسی ساڈے پرونے آئے ہو اللہ اکبر ہن جناب علی جدو اینی گل کہی نا صحابی نے تے او پریشان ہو کے آندے نے یار ایک گل تے دس ایڈا اچھا انسان ایڈا اچھا آدمی وہ ہے کون ہے یہ صحابی کہندے نے ہوا محمد الرسول اللہ او اللہ دے رسول نے محمد صلی اللہ علیہ وسلم نام ہے ساڈے نبی پاک نے کہنے لگے چل ناشتہ بعد چ کریں گے پہلو سونے کو لے جا کلمہ پڑھ کے مسلمان ہی ہو جائیے ہیں اے جے ذات میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آقا نا چل دے چلاندے ہجرت دی رات تے مائی ام محبت دا خیمہ ہے مشہور واقعہ تسی سنیا بھوک لگی سرکار نو یار صدیق کو کھان پین نو نہیں لبدا سونے سامان تے کھان دے موگے نے پیسے میں تواڈے واسطے جوڑے نے نال تے او سامنے ایک دسدا پیا خیمہ کٹیا اتوں جا کے لے آنا آپ نے فرمایا تو کلیا کو جانا ہے رل کے چلنے ہیں جا کے جناب آواز دیتی ہے بڈھی جی مائی نکلی تے او بھی ویندی ہے تے ویندی ہی رہ جاندی ہے آقا نہ تھوڑی دیر ویکھیا تے مسکرا کے آندے نے اماں ویندی ہی رہے گی سانو بھوک لگی ہے تیرا ویکھنا ہی نہیں مکن دیا ویندی ہی رہ گی کوئی اور بھی گل پوچھے نہیں صدقے جائیے اندر تشیل بٹھایا کدی ادھر پھر دیے کدی ادھر پھر دیے کھان نو شے کوئی نہیں قحط پیا آقا حکیماں دے حکیم نبی سمجھ گئے تے آ فرمانے اماں گل کی ہے سونےوں خاوند میرا بکریاں چران گیا تے گھر شے کوئی نہیں وہ آئے گا تے کچھ لبنا ہے آپ دی نا نظر پی گئی ایک گٹھے نہ کمزور جی بکری بدھی سی تے اما او نہ دودھ چولیے سونے آؤ تے بیمار ہے دودھوں ٹپ گئی ہے ہن دودھ دین دے قابل ہی نہیں آپ فرمانے تو چوم دی اجازت دے مائی حیران پریشان آندی ہے سونے ہو میں جدوں تہاڈا چہرہ پاک ویکھنی ہے نا میرا قربان ہون نوں دل کردا ہے میں جدوں تہاڈیاں باتاں سننی میرا حیران ہون نوں دل کردا ہے میں کنیاں دودھ دیندی نہیں او ٹپ گئی ہے دودھوں تسی ہمیں چوم دی جا اچھا سونے جے لبدا تے چولو لیا کے اگے کھلار دیے لسی جئی بکری بدی ڈٹھی رسول نے چون اجازت منگی سونے مقبول نے مائی نے کیا جیڑیاں بکریاں سول نے او گئیاں نے بار اے نہیں قابل شیر دی چوک وسیم دی ڈٹھی جگان دے پیر دی آنکھیں تے چولئیے سرکار فرماون دی ہواں قربان چولو مائی سناون دی تا سونے دی ذات ہاتھ تھنا نو لاون دی بکری نہر وانگو دودھ الیر دی اور مائی پانڈے لے ہوندے آقا دودھ چولتے پانڈے مک گیا دودھ مکیا بعد نے لکھا ایک کوئی بڑا سارا ٹپ سی یا باڑے وہ لے آمدی دونا اپنے پریا آکھیا لو جی پیو نبی علیہ السلام دی ہمیشہ ہی عادت سی پہلو دوجیاں نو پلاندے تے بعد وچ آپ پیندے پلایا پھر آپ نوش فرمایا تے آکھیا لیا اورا دوجی ری پھر چوک نا پھر پھرتا تے ایک آدھے واسطے سرکار پیو آپ فرماندے نے اسی رج گئے ہاں یہ تواڈے واسطے چویا تیرا خاوند آئے گا کوئی ہور پراؤنا ہے ساڈے تو بعد بھی پیندے رہا جی اللہ اتنے پیر فقیر آ جاندے جاڑے پا کے ٹر جاندے نے ہیں نبی علیہ السلام دی ذات نے پھیرا پایا برکتاں رحمتاں ہو گئیاں ہن جناب علی آپ چلے گئے جلدی سی خاوند آ گیا گل مکائیے خاوند آ گیا تے جدوں گھر اجے وڑیا ہی نہیں تے خوشبواں سونگدا گھر وڑدا تے رونقاں بھانڈے ویندا تے دودھ نال بھرے بکری ویندا تے جوان ہو کے لکھن والے لکھیا نبی علیہ السلام دے پھیرا پان تو 18 سال زندہ رہی ہے تے دودھ دیندی ہی رہی ہے اینی رب نے برکت پائی آندا ہے نہیں ام محبت کون آیا سی آندی ہے تینوں نہیں پتا آج میری سرکار دا پھیرا پیا کہنے لگا
जिन्हां दे जान तो बाद घर च इन्नी रौनक दे बरकत है। और लिखण वाले मापियां दी खुशबू अल्लाह वखरी बनाई है। आई सी ना मेरे इस्माइल नूं जदों इब्राहिम फेरा, ये रब ने ना रिश्ते ही ऐसे खुशबुआं ही ऐसियां बनाईयां होंदियां ने। मापियां तो बाद भी उन्हां दियां चीज़ां, उन्हां दी मंजी, उन्हां दी जुत्ती, कपड़े, एवें सुहानी खुशबू भी आउंदी है। अल्लाह पाक जिन्हां दे मापे है ने उन्हां नूं सेहत तंदरुस्ती दे ते नौजवानों नूं खिदमत दी तौफीक दे, ते जिन्हां दे टुर गए ने साढ़े वर्गियां दे अल्लाह साढ़े माँ बाप नूं जन्नतुल फिरदौस अता फरमाए। ते सरकार दा जिथों फेरा पै गया रौनकां बरकतां, ते कहंदा सदके जावां और तुर गए ने ते इन्नी रौनक है जदों मेरे आंगन तशरीफ फरमा होणगे ते उदों की आलम होएगा। मैनूं दस दे सही वेखण च किवें, बोलन च किवें, रौनक की सी, अंदाज की सन। ज़ाहिरुल बदात अबला जल वजह 22 सिफतां ना हदीस च सीरत दियां अरबी च लिखियां ने। इहदा तर्जमा पंजाबी दे शायर ने कीता। कहंदी आ बीवी उसदी सिफत निराली वे, रंग सी गोरा मोडे कमली सी काली वे, कद म्याना चाल नरम ते आली वे, सोना जवान हद नहीं, नरम तबीयत बोल मिठे सी बोल दे, हुंदा सी मलूम जिवें मोती पै रोल दे, गल दा वल कुंडी राज दी खोल दे, तूल फजूल बोलन नाई वे, हुसन जमाल उसदा सब तो कमाल वे, चेहरा चमकीला जिवें चमकदा लाल वे, रंग सफेद सिर ते काले सी वाल वे, शर्मो हया हद नाई। जिवें वेखण में सोहने होए बोलन विच भी ते इक्को ही मुलाकात है। राह जांदियां ते इन्नियां सिफतां करन रही है, साड़ी सारी सारी जिंदगी लंघ गई है, असी को अपना किरदार नहीं बना सके, अखलाक नहीं बना सके। सोहणिओ मैं आज ही जुम्मे च बयान करके आया, नबी अलैहि सलातो सलाम ने जदों ऐलाने नबूवत कीता ना ते सब तो पहलू कलमा पता किन्ना पढ़िया, जेड़े आप दे यार सन, आप दे साथी सन, आप नाल कारोबार करते रहे। हजरत सिद्दीक अकबर रज़ी अल्लाह अन्हु नबी अलैहिस्सलाम दे ऐलाने नबूवत तो पहले दे दोस्त सन, कट्ठे कारोबार करते रहे ते कलमा पढ़ के मुसलमान हो गया। जदों ये पता लगा मुहम्मद रसूलुल्लाह ने ऐलाने नबूवत किया। एक सहाबी सन कैस, एक सहाबी सन साहिब, कैस बिन साहिब ते साहिब, ये भी नबी अलैहिस्सलाम नाल ना मुल्के शाम तजारत मंडियां च काम करते रहे। हजरत उमर का एक कौल है, बंदे नूं पछाणना होवे ना या उहदे नाल सफर करो या लैन देन करो, तुहानूं बंदे दा पता लग जाए बंदा किस कैटागरी दा। कारोबार करने वाले सब तो पहलू कलमा इन्ना पढ़िया। मैं एक वाकया पढ़िया कि एक इलाके के रहने वाले लोगों ने जदों उन्होंने पता लगा मक्के अंदर मुहम्मद रसूलुल्लाह ने ऐलाने नबूवत किया, कलमा पढ़ के मुसलमान हो गए। पिंड वाले कह लगे ना तुसी मक्के गए ना सोना तुहाडे कोल आया, तुसी किहड़ी गल दा कलमा पढ़न डे हो भाई। उन्होंने जो जवाब दिता ना सोने ना लिखण दे काबल, कह लगे जे ओही मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जेड़े मंडी च साडे नाल कारोबार करते रहे, और जिन्हें कभी कारोबार कर लग्या झूठ नहीं बोलिया, अल्लाह की जात ते किवें झूठ ला सकदा। नबी ना होवे ते कहे मैं रब दा नबी हाँ, असीं गवाही देने वाकई अल्लाह दा सच्चा नबी। ऐसी किरदार। आखिरी गल सुन लो, जमात अजदी जादो रज़ी अल्लाह तआला, मक्के वाले बड़ी तकलीफ सी, जिवें हुण जाकर नाग की तकलीफ है कईयां नूं। जात की कोड़ किन्नी छतीरा नूं जपिया साल मैं पुत्र भी साल नाल ते बह जा मुनादरा कर लै, रोके नाल भी कर लई, ते रौला वक्त पिया। हुण पता ना हक की है, हक जिहड़ा वो इसे तरह ही जाहिर हुंदा है। अल्लाह अल्लाह इहदी हिफाजत फरमाए। दुआ करो अल्लाह जिन्हें आंदे ने मेरा 11-12 लाख मुसलमान किया माशाअल्लाह, अल्लाह होर बरकत दे। इसी तरह ना नबी अलैहि सलातो वसलाम ने ऐलाने नबूवत किया, मक्के वालों बड़ी तकलीफ, ते जदों आप पढ़ते सन ना कुरान, सदके जाइए ज़ियाउल्लाह साहब ने मेरी ड्यूटी लाई हुई तुम सुना दें। मैं अक्सर बात कहना होवे कुरान ते पढ़े मुहम्मद की जुबान चल। कुरान वेखो ना साढ़े मौलवी पढ़ते हैं तो स्वाद आता है, झूमन तो दिल करता है। यज़दानी साहब पढ़ते हैं, कुरान पढ़ते मौलाना शेखुल कुरान, कुरान पढ़ते कारी अब्दुल फी, कुरान पढ़ते हज़रत शाह साहब, हुण पसरूरी साहब पढ़ते हैं,
احمد حسن صاحب قاری بنیامین اسماعیل عطی تے مزہ ہوندے نا قرآن پڑھن اج دی علماء تے سواد آئے تے جدوں قرآن نو قرآن والا پڑھدا ہوئے گا شاہ صاحب نے قرآن پڑھنا تے فرمانا واسم دیے اخسر الذین ظلموا وازواجہم وما كانوا يعبدون وما كانوا يعبدون من دون الله فاهدوهم إلى صراط الجحيم وقفوهم إنهم مسئولون قرآن پڑھنا قاری عبدالحفیظ صاحب کہہ دو رحمت اللہ بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ پاک اس قرآن نال سچا ساڈا پیار پا دے یہ نہ مشہور کرتا نالے سن دے سن نالے کہن گے مقابلہ کوئی آکھا جی محمد سماد اللہ کوئی آندا مجنون نے کوئی آندا شاعر نے کوئی آندا جادوگر نے کسی آکھا جن چمبڑ گا نے یہ جماعت نوں پتہ لگا یہ جماعت بھی نا اپنا کاروبار کرتا رہا سی اعلان نبوت تو پہلے تے اینوں پتہ لگا نا یہ پنڈوں آیا شہر نبی علیہ السلام دی خدمت اندر آ کے اندر سونیا اینجا جنیاں گلاں دا پتہ لگا تے دسوں والا تانوں ہویا کی ہے میں علاج بھی کر لینا دم شم بھی کر لینا میں تہاڈا علاج کراں ہن بندہ تندرست ہوے تے اونوں کو آکھے بیمار ہے کوئی شرارت کرے بندہ اینجی تے جا کے انہوں بندہ پوچھے تے دل تے کردا لا بندہ لتر لوے کری اور تینوں کنے آکھیا تینوں کلیا کنے وے لیکن صدقے جائیے خلق عظیم سی نا آپ نے غصہ نہیں کیتا کہندے نے جماعت تو آ ہی گیا نا تے سن لے جڑی بیماری ہے وے تینوں بھی دس دینا جڑی آج سانوں بھی لگی ہے بھابیاں نوں قرآن پڑھن دی تے نبی علیہ السلام فرماندے نے باجا ان الحمد للہ احمدہ واستعینہ واستغفرہ واعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدً عبدہ ورسولہ اے جمعے والا خطبہ مسنونہ نبی علیہ السلام نے پڑھیا آپ پڑھتے جا رہے ہیں وہ دیتے اثر ہوتا جا رہا ہے اکھاں چوں آنسو ڈل پے خطبہ سن کے نا کہندا سونیا ایک کری پھر سنا ہوں تم مینوں کہو ہاں ایک کری پھر تقریر کر تے میں کہا پیڑ نہیں پی جانا اتنے کسی نوں کہہ کے دیکھ لو ایک کری پھر جی اللہ دے نبی نا دوجی ہی پڑھیا یا اللہ یہ تے لگتا ہے کوئی اثر ہون دیا ہے چل ایک کلمہ پڑھ لے تے اور کی چاہیے دوجی ہی پڑھیا کہندا جی ایک کری کدی اور سنا دیو نا آپ نے تیجی دفعہ جب کلمہ پڑھیا جماعت بھی نال ہی کلمہ پڑھدا تے مسلمان اے جو لوگ جڑے نبی علیہ السلام دے نال جنہاں کاروبار کیتے جنہاں دن رات گزارے ہیں وہ اپنے گھراں وچ بیٹھے گواہی دیندے نے یہ جماعت بھی کہن لگا میں کاروبار کیتا ہے اسی کٹھے رہے ہاں انہاں ورگا عقل مند ذہین فتین بندہ میں دیکھے ہی کوئی نہیں مکے والے تسی کہڑی بکواس کرن ڈے ہو تے چلو میں جانا آیا تے دل دی دنیا ہی پھر بدل گئی ہے پھر مسلمان ہو گیا تو نبی علیہ السلام نے نا کردار پیش کیتا اخلاق پیش کیتا تے آپ نے فرمایا تجارت کرنا لیو کاروبار کرنا لیو دکاندارو ایک تہاڈا کاروبار بھی انجی سواب بن جائے جی نماز پڑھنا سواب ہے جے تسی جھوٹ بولنوں بعد آ جاؤ گھٹ ود ناپ تولن تو بعد آ جاؤ خیر خائی نال میٹھے سونے انداز نال جے تسی کاروبار کرنا کل قیامت نے رب تانوں نبیاں نال اٹھائے گا صدیقاں نال اٹھائے گا شہیداں نال اٹھائے گا تو دوستو اللہ پاک سانوں کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے نبی علیہ السلام نے سانوں لڑ لائے اے جڑا پروگرام ہے اللہ مقبول و منظور فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین کافی سارے دوست احباب بیمار نے
میرے کوئی ساتھی باہر رہندے نے یو کے، انہاں دی والدہ بیمار نے، اور کافی سارے دوست، سب واسطے دعا کرو اللہ تندرستی نصیب فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اذهب الباس رب الناس اشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما یا حی یا قیوم برحمتک نستغیث رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اے میرے اللہ جتنے تیرے مسلمان بندے بندیاں فوت ہو گئے نے سب نو جنت الفردوس نصیب فرما اللہ، ساڈے ماں باپ نو جنت الفردوس نصیب فرما اللہ، جدے جدے ماپے دنیا تو ٹر گئے نے سب دے والدین دیا قبراں نو جنت دے بغیچے بنا اللہ، ساڈے جنے عزیز رشتہ دار تینوں پیارے ہو چکے نے سب دی بخشش فرما میرے مالک، جنے تیرے بندے بندیاں بیمار نے ہسپتالات نے گھراں وچ نے روحانی جسمانی بیماراں نو صحت یاب فرما اللہ سونیا، بیماراں نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما اے میرے اللہ، دکھیاں دے دکھ دور فرما، پریشاناں دیاں پریشانیاں دور فرما، مقروضاں دے قرضے دور فرما، غریباں دیاں غربتاں دور فرما اللہ، جڑے قرضیاں مصیبتاں پھسے نے قرضے مصیبتاں دور فرما اے میرے اللہ، جنہاں کو روزگار کوئی نہیں بہتر روزگار نصیب فرما، رزق حلال نصیب فرما اللہ، ساڑھے حلال رزق اندر برکتہ نصیب فرما، مہنگائی دا خاتمہ فرما، بد امنی دا خاتمہ فرما، دہشت گردی تخریب کاری دا خاتمہ فرما اللہ، میرے ملک نو امن دا گہوارہ بنا اللہ سونے، خوشحالیاں نصیب فرما اے میرے اللہ، مہنگائی بے روزگاری دا خاتمہ فرما اللہ، جڑے تیرے بندے بندیاں بے اولاد نے صاحب اولاد بنا اللہ، جڑے گھر اولاد دی رونق تو خالی نے اللہ، انہاں گھرانیاں چ اولاد جیسیاں رونقاں پیدا فرما اللہ، جڑے والدین اولاد دے منہ نو ترس گئے اللہ، نیک نرینہ اولاد نصیب فرما اللہ، ساڑیاں اولاداں نو نیک بنا، تیاں پتراں نو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا اے میرے اللہ، اے میرے اللہ، پوری دنیا اندر اسلام دا بول بالا فرما اللہ، فلسطین لبنان غزہ کشمیر شام اللہ، جتھے جتھے بھی مسلمان مغلوب نے پریشان نے اللہ، مسلمانہ دی مدد فرما اللہ، مسلمانہ دی مدد فرما اللہ، آزادیاں رہائیاں نصیب فرما میرے مالکا، اسی بڑے گناہگار خطاکار، ساڈے گناہ معاف فرما اللہ، جنہ دے بچے بچیاں جوان نے بہناں بھائی پریشان نے اللہ، اولاداں دے رشتیاں والوں جڑے پریشان نے اچھے رشتے مہیا فرما ساڑیاں اولاداں دے ساڑے بہناں بھائیاں دے گھر آباد فرما اللہ، دشمن دے ہر شر شرارت تو محفوظ فرما اللہ، جنہ دوستاں ساتھیاں نے اج دا پروگرام رکھے اللہ، ذریعہ نجات بنا اللہ، جنہیں تیرے بندے بندیاں سنن آئے نے اللہ، خصوصاً علماء کرام حضرت مولانا اسماعیل مجاہد صاحب دی گھر میرے بھائی ساتھی قاری عبدالوکیل صاحب بھی اللہ، اس مسجد امام بھائی ضیاء اللہ صاحب اللہ، ایس پنڈ دے جن علماء نے اللہ، تمام تیرے نیک بندے اللہ، سب دیاں کاف سمیتاں مقبول و منظور فرما اللہ، سڑے سہاریاں دے گناہاں تے معافیاں دے کلم پھیر دے اللہ، اس مسجد نو توحید و سنت دا عظیم مرکز بنا ربا، جڑے تیرے بندے مسجداں مدرسے چلاندے نے حافظاں قاریاں نال اللہ والیاں دی خدمت کر دے پیار کر دے نے اللہ، تو اپنی رحمت نال ذریعہ نجات بنا دے اللہ، جڑے تیرے گھر نو آباد کر دے تو انہاں دے گھر تے دل آباد فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربی اغفر وارحم وانت خیر الراحمین وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی رسولہ وعلی آلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔